مولانا احمد شعیب خان صاحب کی تمام تقریریں خریدنے اور بھروانے کے لیے تشریف لائیں۔ اصغر کیسٹ ہاؤس، قید آباد، فون فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا تصل على أحد منهم مات أبدا ولا تقم على قبره. الآية. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام بزرگوں اور بھائیوں، نوجوان ساتھیوں، رات دا کافی سارا حصہ گزر چکا ہے. ملک دیاں سڑکاں دے شکستہ اور خستہ ہون دی وجہ تو ساری حاضری دے اندر بھی کافی تاخیر ہو گئی ہے، لیکن اتنی تاخیر دے باوجود تساں توحیدی بھائیاں دا ذوق شوق نال اللہ دے گھر دے اندر قرآن و سنت سنن واسطے منتظر رہنا
میں صرف یہ کچھ عرض کر سکدا کہ اللہ کریم اے انتظار کرنا تہاڈا اپنے دربار وچ قبول و منظور فرما کے آخرت دی نجات دا ذریعہ بناوے۔ اللہ رب العزت نے دو قسم دی تقدیر بنائیے۔ ایک تا ہوندی ہے تدبیر تے ایک ہوندی ہے تقدیر۔ تدبیر ہوندی ہے انسان دے ذمے تے تقدیر ہے رحمان دے ذمے۔ انسان تدبیراں کریندہ ہے تے رحمان تقدیراں کریندہ ہے۔ کوئی انسان اے دعویٰ نہیں کر سکدا کہ اللہ رب العزت دی تقدیر ساری دی ساری میرے ہاتھ وچ ہے۔ نہ تدبیر کرن دا اختیار تا اللہ کریم انسان نو دتا ہے، پر تقدیر وچ ہاتھ پاون دا اختیار اللہ انسان نو دتا نہیں۔ تے اختیار بھی کتنا دیتا ہے؟ حضرت علی کرم اللہ وجہہ رضی اللہ تعالی عنہ انہاں کول ایک بندے نے سوال کیتا، حضرت کہ انسان کو اللہ پاک نے کتنا اختیار دیتا ہوا ہے دنیا چ؟ حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمایا، بھئی اپنی ایک لت اتو تے چاہ، اپنا پیر زمین تو چاہ، او چاہ کھلوتا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ نے فرمایا ہوں دوجھا پیر بھی چاہ، تو او آکھن لگا بھئی دوجھا پیر تا میں چاہ سکدا نہیں۔ حضرت علی فرمایا مسئلہ حل تھی گئی۔ اکھے او کی میں اکھے اتنا اللہ اختیار دیتا ہے تے اتنا اللہ اختیار دیتا نہیں۔ متا بندہ سمجھے کہ سارا اختیار میرے کول آ گیا ہے، ہن میں جو چاہواں کر سکدا، تے جیرے ویلے سارے اختیار رکھن دا دعویٰ انسان چا کرے، انسان دے دل وچ وت دولت ایمان باقی نہیں رہ سکدی۔ اگر سارے اختیار رکھن دا دعویٰ کر سکدا ہے تا صرف اللہ کریم کر سکدا ہے، سارے اختیار رکھن دا دعویٰ انسان کر سکدا نہیں۔ تے اے جرا ایک پیر چاون دا اختیار دیتا ہے، اے بھی انسان آپ حاصل نہیں کر سکا، اے بھی اللہ رب العزت نے عطا کیتا ہے۔ تے اگر اللہ کریم چاہے تا اے اختیاری واپس گن گنے بندہ اللہ دے سامنے دم مار سکدا نہیں۔ خیر اے تا مسئلہ ہے نا تدبیر دا، تے میں مسئلہ عرض کرنا ہے اللہ دی تقدیر دا۔ تقدیر دیاں قسماں کتنیاں؟ تقدیر دیاں قسماں کتنیاں؟ دو۔ جتنے ذوق شوق نال تساں انتظار کیتی ہے نا، اتنے ذوق نال جواب آیا تے تاں مینوں تسلی ہونی ہے۔ تقدیر دیاں قسماں کتنیاں؟ تقدیر دیاں قسماں کتنیاں؟ دو۔ ایک دا نام ہوندا ہے تقدیر مبرم تے دوجی دا نام ہوندا ہے تقدیر معلق۔ جیری ہے نا تقدیر مبرم، اس دا موٹا تے سادہ مفہوم اے ہے کہ اللہ رب العزت نے ایک شے لکھ چھوڑیے کہ اے کم ایویں تھیونا ہے، تے جو کچھ اللہ رب العزت نے لکھ چھوڑے اللہ چونکہ جاندا ہی نا کہ اے کم ایویں تھیونا ہے تے ایویں نہیں تھیونا، اللہ دے علم وچ آئی تے اللہ کریم دے علم دا دوجھا نام ہے اللہ دی تقدیر۔ اللہ نے اے لکھ چھوڑے کہ فلانا کم ایویں تھیونا ہے، ہن ای دے خلاف ہو سکدا نہیں۔ تے دوجی ہوندی ہے تقدیر معلق۔ تقدیر معلق دا مطلب اے ہوندا ہے کہ جے کر انسان انج کیتا تا میں اللہ اے چا کرے سا، جے انسان دعا کیتی تا میں اللہ کریم مصیبت ٹال دے سا،
جی میں حدیث شریف وچ آیا ہے صدقہ تو ترد البلا کہ اللہ دے نا تے صدقہ خیرات کیتا کرو جو صدقے نال مصیبتاں ٹل ویندیاں حالانکہ مصیبت تا اللہ دی تقدیر وچ لکھی پئی ہے او اگر کوئی سوال کرے کیویں ٹل سکدی ہے تا یاد رکھ ہے اوندا تعلق ہے تقدیر معلق دے نال اللہ لکھا ہویا ہے جے کر بندہ صدقہ کرے سی تا میں مصیبتاں ٹال دے ساں ایندا نا ہوندا تقدیر معلق کہ مطلب کہ اللہ رب العزت اے شرط نال تعلیق چا کیتی ہے جے کر بندہ میں اللہ دے نا تے دیندا ویسی میں بندے نو اوکھ تو بچیندا ویساں جیرے ویلے تقدیر مبرم تے تقدیر معلق سمجھ آ گئی ہے تو ہن اگلی گل سمجھے کہ انسان اپنے عمل کرے نیک اللہ نو راضی کرن واسطے نمازاں پڑھی رکھے روزے رکھے انسان ذکر کرے تلاوتاں کرے تہجد پڑھے نوافل تے زور لاوے اے نیک اعمال کریندا حتیٰ کہ اللہ رب العزت دے موجود بنداں وچوں ولایت دے مقام تے تا پہنچ سکدا ہے پر اپنے نیک اعمال نال نبوت دے مقام تے کوئی پہنچ سکدا قطن کوئی نہیں نبوت اللہ رب العزت نے کسبی چیز نہیں بنائی کہ انسان اپنی کوشش نال حاصل کر گھنے بلکہ نبوت وہبی شے ہے اللہ کریم جینو چاہے نبی چا بناوے جین دے سر تے چاہے نبوت دا تاج چا سجاوے اللہ کریم چاہے یتیماں نو امام الانبیاء چا بناوے اے اللہ رب العزت دی اپنی مرضی اللہ دا اپنا اختیار ہے سوال اے پیدا ہوندا ہے کہ جے ویلے انسان اپنے اعمال نال نبوت حاصل نہیں کر سکدا انسان اپنی کوشش نال نبی نہیں بن سکدا انسان دعا منگے تاوی نبی نہیں بن سکدا انسان دامن پھیلاوے تاوی نبی نہیں بن سکدا انسان عاجزی کرے تاوی نبی نہیں بن سکدا اللہ دیاں بندہ منتاں کرے تاوی نبی نہیں بن سکدا اللہ دے سامنے زاریاں کرے تاوی نبی نہیں بن سکدا انسان اللہ دے سامنے گڑ گڑاوے تاوی نبی نہیں بن سکدا کیوں انسان اپنی کوشش نال نبی نہیں بن سکدا اگر نبوت دی چون اللہ رکھیے تا اپنے کول رکھیے انسان دعا نال نبی نہیں بن سکدا بس حضرت ہارون حضرت موسیٰ دی دعا نال کیویں نبی بن گیا سوال میرا سمجھا نہیں سوال تے غور کرے سو تا جواب سمجھ آسی تا یاد رکھے حضرت ہارون علیہ السلام دے نبی بنن دا تعلق کے تقدیر معلق دے نال کہ مطلب جی میں اللہ لکھا ہوئے بندہ صدقہ کرے سی تے میں اللہ کریم مصیبتاں ٹال دے ساں اللہ لکھا ہویا آئی حضرت موسیٰ زبان ہلے سی میں اللہ کریم ہارون دے سر تے نبوت دا تاج سجا دے ساں تا اس دا تعلق کے تقدیر معلق دے نال تقدیر یاد رکھے جاگ دے پہ ہونا قال رب اشرح لی صدری اور رب اشرح لی صدری ویسر لی امری وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي وَاجْعَل لِّي وَزِيرًا مِّنْ أَهْلِي هارون أخي اشدد به أزري وأشركه في أمري كي نسبحك كثيرا ونذكرك كثيرا إنك كنت بنا بصيرا دعا تا حضرت موسیٰ کلیم اللہ دیئے لیکن اپنی جماعت دا مشن بھی حضرت موسیٰ علیہ السلام دی دعا وچوں بیان کراں ساڈی جماعت شاعت توحید و سنت
میری جماعت نوجواناں نے توحید و سننا انہاں دوہاں جماعتاں دا مشن حضرت موسیٰ علیہ السلام دی دعا وچوں بیان کراں تو آکھنے یار تیری جماعت دا مشن حضرت موسیٰ علیہ السلام دی دعا وچوں کیویں سمجھ آندا پیا ہے مانا کراں اللہ کریم دے قرآن پاک دی آیات دا اللہ کریم دے پیغمبر نو سانپ والا معجزہ بھی مل گیا ہے ہاتھ والا معجزہ بھی مل گیا ہے دو اللہ کریم نے معجزے عطا جن ویلے فرمائے حضرت موسیٰ طور پہاڑ تے پہنچے اللہ کریم نے قرآن وچ منظر بیان کیتا ہے فلما اتاہ نودی یا موسیٰ حضرت موسیٰ علیہ السلام جرے ویلے گھر والی نو آکھن لگے تو اتائی بیٹھی رہے سردیاں دا موسم ہے مینوں بھا نظر آندی پئی ہے میں بھا ونج کے منگانا کوئی انگارا ونج کے منگانا تے کم از کم بخیل ہوئے انہاں انگارا نہ دیتا تے میں رات انہاں کول پوچھ کے آویں سا چلو اپنا مال دیونا اوکھا ہوندا ہے لیکن زبان ہلاونا تا اوکھا نہیں ہوندا خالی زبان چہلے سن کم از کم رستے دا تا سانوں پتہ لگ ویسی تو اتائی بیٹھی رہے حضرت موسیٰ علیہ السلام ٹر پہ اللہ کریم نے قرآن جو لفظ ذکر کیتا ہے فلما اتاہ حضرت موسیٰ علیہ السلام جن ویلے بھا دے کول پہنچ گئے تے یاد رکھے میرا بھی عقیدہ میری جماعت دے اکابرین دا بھی عقیدہ میرے شیوخ دا بھی عقیدہ میرے اساتذہ دا بھی عقیدہ اشاعت توحید و سنت دا بھی عقیدہ نوجواناں نے توحید و سنت دا بھی عقیدہ کہ اللہ کریم نے نبی جے تو نہیں بنایا نہ ہوئے جیرا نبی بنن والا ہوئے ساری امت دے ولیاں نو کٹھا کرو لیکن نبی بنن والے دی شان دا بھی مقابلہ ہو سکدا حضرت موسیٰ علیہ السلام اجن تونی نبی بنے کوئی نن لیکن ساڈا اے عقیدہ ہے کہ نبی بنن تو پہلے بھی حضرت موسیٰ علیہ السلام دا شان ساری امت دے وچوں زیادہ آئی سارے ولیاں نو کٹھا کرو لیکن حضرت موسیٰ علیہ السلام دے درجیاں دا مقابلہ کوئی نہیں کر سکدا نبی بنن والے دا شان ساری کائنات دے ولیاں تو اونچا تے مسئلہ کیڑا دسن لگا اللہ فرما دے آتا حضرت موسیٰ علیہ السلام بھا دے کول پہنچے تے جے کر ہر جگہ تے حاضر ناظر ہوں دے تا بھا کول ٹر کے آون دی لوڑ کوئی نہیں لوگ تا دن ولی ساڈے حاضر ناظر تے ہر جگہ موجود ہوندے دم بدم پڑھو درود حضرت بھی ہیں یہاں موجود اللہ کریم دے نیک بندے ہر جگہ موجود ہوندے تے حضرت موسیٰ علیہ السلام تا نیکاں دا نیک بندہ لیکن ہر جگہ حاضر ناظر ہوندا تا کدی طور پہاڑ تے آون دی ضرورت کوئی نہیں طور پہاڑ تے جڑے ویلے پہنچے تا بھا نکل دی پئی ایک درخت وچوں تے قانون ہے ساری دنیا دا جیویں جیویں بھا زیادہ تھیویں لکڑی سڑدی ویندی ہوندی ہے حضرت موسیٰ علیہ السلام بڑے حیران تھینن کہ جیویں جیویں بھا زیادہ تھیندی ہے درخت ساوا زیادہ تھیندے ایک ہکا بکا ہو گئے تے جیرے ویلے درخت دے نیڑے ونجن دی کوشش کی تھی حضرت موسیٰ کلیم اللہ نے درخت تا پرے بھج پیے حضرت موسیٰ علیہ السلام حیران ہو گئے تے جیرے ویلے پچھو تے آون دی کوشش کی تھی درخت حضرت موسیٰ علیہ السلام دے نیڑے آون لگی ہے حیرانی دے وچ کھلوتے ان تاں پتہ لگے جو سر دے اتوں بھی آواز آئی تے پیراں لے پاسوں بھی آواز آئی سجے تے کھبے پاسوں بھی آواز آئی اگو تے کمر والے پاسوں بھی آواز آئی اننی انا اللہ میں اللہ تیرے نال گلنا شروع پیا کرے نا حضرت موسیٰ علیہ السلام حیران ہو گئے
کہ نظر سامنے بھی کوئی نہیں پیاندا، پچھلے پاسے دیکھ دن تا بندہ نظر دا کوئی نہیں، سر دے اتے دیکھ دن تا کوئی نظر نہیں آندا، تلے زمین سجے تے کھبے بھی موجود کوئی نہیں، آواز کی دعا دی پئیے تے اللہ دی طرفوں آواز آئی، انا ربک فخلعنا علیک انک بالواد المقدس طوی، او پانی وچوں نکلا ہویا، موسیٰ دا مانا پانی وچوں نکلا ہویا، چونکہ اے ویندے پیان نہ بچے ہن لڑدے ویندے ان صندوق دے اندر، تے بی بی آسیہ بیٹھی آئی نہ کنارے دے اتے تے کڈوا گدائی نہ صندوق نو، نام مشہور ہو گیا موسیٰ یعنی پانی وچوں نکلا ہویا۔ حضرت موسیٰ علیہ السلام نو دشمن دے گھر اللہ کریم نے چا ملوائے، میں عرض پیاں کرے نا غرق کو غرق کرتا ہے دریا کی موج میں، اللہ کریم دیا شانہ تے قدرتاں ویکھو بندہ، عقل نہیں ٹھکدی انسان نال، غرور نہیں ٹھاندا انسان نو، تکبر نہیں سونا لگدا انسان نال، اگر تکبر ڈھکدا ہے تا اللہ کریم نال ڈھکدا ہے، کیوں؟ تکبر دا معنی ہوندے وڈیائی تے ساریاں نالوں وڈا اللہ کریم ہے، اللہ کریم تو ہور وڈا کوئی نہیں، اللہ اکبر اللہ اکبر، اللہ کریم وڈیاں دا وڈے، پانچ ٹائم مؤذن آواز پیا دیندا ہوندے، او بندہ تو چونک تے بہ کے خیال کرے نے جو میں برادری دا وڈا، شہر وچ پھردا ٹردا وڈا، تیرے ذہن وچ خیالات ہے میں خاندان دا وڈا، میں قوم دا وڈا، میں شہر دا وڈا، میں شاہ نگڈر دا وڈا، پانچ ٹائم آواز آدی پئی اللہ اکبر، ہن او تانوں سڈے دا پیا جرا وڈیاں دا وڈا، جرے اللہ کریم تو ہور کوئی وڈا نہیں، او ہن تانوں سڈے دا پیا خیر، تے وڈیائی ڈھک دیے تا اللہ کریم نال ڈھک دیے، تا اللہ کریم نے قرآن پاک وچ فرمایا ہو اللہ الذی لا الہ الا الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار متکبر، متکبر دا مانا وڈیائی آلا، اگر وڈیائی ڈھک دیئے تا اللہ کریم نال ڈھک دیئے، غرور تے آکڑ بندے نو نہیں کرنی چاہی دی، جو بندہ وڈا کوئی نہیں، غرے کو غرق کرتا ہے دریا کی موج میں، بے کس کو روزی دیتا ہے دشمن کی گود میں، بے کس کو روزی دیتا ہے دشمن کی گود میں، حضرت موسیٰ علیہ السلام نو اللہ کریم نے پلوائے تا فرعون دے گھر دے اندر پلوائے، 70,000 بچہ دا قاتل حضرت موسیٰ علیہ السلام پل دے پین پتر بن کے، اللہ کریم دیاں قدرتاں بھی بڑیاں عجیب ہیں، اِذَا الْمَرْءُ لَمْ يُخْلَقْ سَعِيدًا تَحَيَّرَتْ، اِذَا الْمَرْءُ لَمْ يُخْلَقْ سَعِيدًا تَحَيَّرَتْ عُقُولُ مُرَبِّيهِ وَخَابَ الْمُؤْمِلُ فَمُوسَى الَّذِي رَبَّاهُ جِبْرِيلُ كَافِرٌ، فَمُوسَى الَّذِي رَبَّاهُ جِبْرِيلُ كَافِرٌ، وَمُوسَى الَّذِي رَبَّاهُ فِرْعَوْنُ مُرْسَلٌ۔ اللہ کریم دی قدرت حکمت دے نظارے ویکھو میرے مسلمان توحیدی بھائیو، کہ جرا سامری آئی سامر قبیلے والا نہ اوندا وی موسیٰ ہئی تے نہ انہاں دا وی موسیٰ ہئی، جیرے ویلے سامری پیدا تھی آئی تا ماں نے ون کے نو غار دے اندر چا سٹے، اگو پتھر رکھ دیتے تاکہ اپنے بچے نو اپنی اکھیں دے نال میں قتل تھی دا ہویا نہ دیکھا، اللہ کریم نے جبرائیل فرشتے نو بھیج دیتا، آکے روزانہ جبرائیل
ای سامری انامی معصوم بچے نو 3 انگلیاں چٹویندا ہوندا ای ایک انگلی وچوں دودھ پیا نکلدا ہے دوجی وچوں ماکھی پیا نکلدا ہے تیجی وچوں پانی پیا نکلدا ہے اے جبرائیل دی انگلیاں چوسن والا جڑا موسی ای وڈا تھی کہ سامری منافق بن کھلوتا جیرے موسی نو جبرائیل پالے او تا کافر بن کھلوتا تے جیرے موسی نو فرعون پالے او کلیم اللہ بن کھلوتا بناون والا کون ہے اللہ خیر پانی چو نکلے ہوئے پیغمبر میں اللہ تیرے نال گلاں پیا کرے نا او گلاں ہویاں ہاتھ وچ کہی وی اللہ کریم فرمانن وما تلک بیمینک یا موسی سجے ہاتھ دے اندر کیڑی شے وی میرا پیغمبر اے موسیٰ پانی وچوں نکلے ہوئے سجے ہاتھ وچ کے نپی کھلوتا ہے اللہ کریم دے پیغمبر عرض کیتی قال ہے یا عصای اللہ میں اپنا سوٹا نپی کھلاں جواب تے غور کیتا نے تھکے تے نہ ہو نا جواب تے غور کرے اللہ فرما دے سجے ہاتھ وچ کیڑی شے وی میرے موسیٰ پیغمبر اللہ میرا اپنا سوٹا ہے اے اپنا نال کیوں آکھائی نے حالانکہ جے اے جواب چا دیں دے اللہ سوٹا ہے اللہ جو پوچھے سجے ہاتھ دے اندر کیڑی شے وی جواب تا ایو وی کافی ہے جو سوٹ ہے حضرت موسیٰ علیہ السلام عرض کرے نن قال ہے یا سائی اللہ میں اپنا سوٹا نپی کھلوتا ہاتھ دے اندر راز کہہ رہے اس وچو کہ بندے نو پرائی شے وچ تا شک ہوندا ہے لیکن اپنی شے دے وچ شک اللہ میں اپنا سوٹا نپی کھلوتا میں نو کہیں قسم دا شک کوئی نیوی تے اللہ کریم نے کیوں پوچھا جو سجے ہاتھ وچ گیری شے اللہ تا ذرے ذرے دا حال جانن والی ذات ہوئی ان اللہ لا یخفی علیہ شیء فی الارض ولا فی السماء اللہ او ذات آسمان تے زمین وچ کوئی ذرہ بھی ایجیاں نہیں جڑا اللہ کریم تو لکا تے چھپا ہویا ہوئے اللہ نو چنگی طرح دے پتہ ہے جو سوٹا نپی کھلوتے نا لیکن اللہ کریم نے کیوں پوچھے اے پوچھا اسے واسطے ہے جو سردیاں دا موسم ہے رات دا ٹائم ہے ادھارا بھی ہیں پیا تے بعد وچ بڑا انقلاب آونا ہی سوٹے دے اندر متا موسیٰ علیہ السلام سمجھن اپنے ہاتھ دے اندر میں آکڑا ہویا سب چاہی کھلوتا ہم سردی دی وجہ تو تا او سب بن گئی ہے گرمی پہنچی ہے نا اللہ نے پکیج کرائے اپنی زبان نال اقرار کرے میرا بڑھن والا پیغمبر میں سوٹا نپی کھلوتا اللہ پاکے میں نو میرا اپنا سوٹے آتا وقعو علیہا وآہشو بہا لا غنمی ولی فیہا ماربو خوران اللہ جڑے ویلے تھک ونجاں میں ٹیک لینا ہونا ہی سوٹے دے نال اپنی بکریاں دے ہوتے پترے بھی کرے نہ ہونا اللہ کوئی ایک فائدہ ہوئے تا بیان کراں مگدی چگدی گالی بھی بہت سارے فائدے موجود ہی نہیں سوٹے دے اندر حالانکہ اللہ کریم نے اے تا نہیں پوچھا سوٹا کریں دا کہیں اللہ اے تا پوچھا بظاہر تا بندے سنن والے دے ذہن وچ خیال آندے حضرت موسیٰ علیہ السلام نو تا آکھنا نہیں چاہیدا کہ تھک ونجاں تا میں ٹیک لینا ہونا اپنی بکریاں بکھیاں دے اوتے پترے گرے نہ ہونا اللہ بہت سارے فائدے میں کیرے بیان کراں حالانکہ اللہ کریم نے فائدے تا نہ پوچھے اللہ نے سوٹے دا استعمال تا نہیں پوچھا اللہ اے تا نہیں پوچھا سوٹا کریں دا کیوں ہے کہ کرے نہ ہونے سوٹا کیوں چاہی ودیں اللہ داتا سوالیوں کو جائی جو ہاتھ دے اندر سجے وچ کیری شے موجود ہے حضرت موسیٰ زیادی لمبی گل کیوں کی تھی توجہ ہے نا
جواب یاد رکھے توحیدی بھائیوں تے بزرگوں، حضرت موسیٰ علیہ السلام نال جن ویلے اللہ کریم نے گلاں شروع کیتیاں، حضرت موسیٰ دے دل وچ اللہ کریم دا پیار پیدا ہو گیا بہت زیادہ، تے حضرت موسیٰ محب بن گئے تے اللہ کریم محبوب بن گئے، تے محبت کرن والے دی خواہش ہوندی ہے محبوب نو میں اپنی گلاں سناواں، محبوب دی تا ہر کوئی سن دے، محبوب دی جیرے ویلے محبوب گلاں کرے محبوب دی تا ہر کوئی سندا ہوندے، کمال تاں ہے کہ محبوب محب دی سنن لگ ونجے۔ حضرت موسیٰ علیہ السلام محبن اللہ کریم محبوب ہیں، حضرت موسیٰ علیہ السلام نے محب ہون دی اعتبار تے حیثیت دے نال اللہ کریم محبوب نو گلاں سناونیاں شروع کر لیتیاں، ایک پیار دا انداز ہے۔ اللہ کریم نے فرمایا میرے پیغمبر القیہ یا موسیٰ، ذرا سٹ تا صحیح نا میرے پیغمبر پانی وچوں نکلے ہوئے، اے جرا سوٹا دے میرے ہاتھ دے اندر موجود، میں تفصیل نہ پیا کریں دا اشارہ ہے، کافی ٹائم گزر گئے ورنہ میں نکتے عرض کرا ہاں بے ٹیک لینا ہونا ایک مطلب بکریاں تے پترے کرینا ہونا، او بڑے بڑے نکتے تے استنباط وچ ہو سکتے ہیں مسئلے، اشارہ چکراں۔ حضرت موسیٰ علیہ السلام آدھن اللہ جرے ویلے میں تھک ونیاں تا ٹیک لینا ہونا، تے تھکدا بندہ تاں ہے جو اپنے وجود دا بندہ مالک کوئی نہیں ہوندا، جرا اپنے وجود دا مالک ہوے او تھکن کوئی نہ دے سی، جد اپنے وجود تے کنٹرول ہوے او تھکن کوئی نہیں دیونا اپنے آپ نو، تے جرا تھک ونجے اوندا اپنے وجود تے کنٹرول نہیں ہوندا۔ حضرت موسیٰ اقرار کیتا ہے اللہ میں تھک ونجاں تا ٹیک لینا ہونا، تھک دے تاں ان جو اپنے وجود تے کنٹرول کوئی نہیں، تے جہاں اپنے وجود تے کنٹرول نہ ہوئے ساری کائنات تے بھی کنٹرول ہو سکدا۔ تے یاد رکھئے اللہ نے سارے قرآن پاک وچ سب تو زیادہ قصہ حضرت موسیٰ علیہ السلام دا ذکر کیتے، مطلب سمجھے حضرت یوسف علیہ السلام دا زیادہ ہے نا، حضرت موسیٰ علیہ السلام دا قصہ ساریاں نالوں زیادہ قرآن وچ ذکر کیتا ہے، کیوں جو حضرت موسیٰ دے مصیبتاں تے پریشانیاں بڑیاں آئیاں ہن تے نبی علیہ السلام تے بھی پریشانیاں آونیاں، اللہ نے قصہ سنایا میرا پیغمبر ایویں تکڑا تھی کہ بیان کریں، ایویں حضرت موسیٰ علیہ السلام نے بڑے تکڑے ہو کے تے مسئلہ توحید والا بیان کیتا، مقابلے وچ بڑا ظالم تے جابر بادشاہ حکمران فرعون ای خیر، اللہ کریم بڑے بڑے فائدے اللہ فرمایا سٹ میرا پیغمبر القاہا، جڑے ویلے حضرت موسیٰ علیہ السلام نے سوٹا سٹے ہوتا دیر بھی کوئی نہیں لگی، فَإِذَا هِيَ حَيَّةٌ تَسْعَىٰ، اِذَا مُفَاجَاتِ علماء جانن ایک سکڑ دی بھی دیر نہ لگی، سوٹا سٹن دی دیر ہی سب بن گیا، تے بھجا تے منہ بھی حضرت موسیٰ دو کی تس وڈ ایدہا کأنہا جانن، ایویں تیز بھجدا ہے جویں پتلا سب تیز بھجدا ہوندا ہے، لیکن وجود دے اعتبار نال تا بہوں وڈائی، مفسرین نے لکھا ہے اتنا وڈا آیت کہ فرعون دے دربار جڑے ویلے پہنچن حضرت موسیٰ علیہ السلام بعد وچ تے فرعون مطالبہ کیتا کہ معجزہ دکھا، فاتی بآیات ان کنت من الصادقین، جے کر سچیاں وچوں ہے تا کوئی معجزہ دکھا۔ حضرت موسیٰ نے اس ویلے سوٹا سٹائی، اتنا وڈا آیتہا بن گیا کہ سارے فرعون دے محل نو منہ وچ چپائے۔ اللہ جیرے ویلے اللہ کریم فرعون دے دربار دا ذکر شروع کیتا ہے، اتھا اللہ کریم نے ایک لفظ بولے صوبان مبین، اپنے دربار دا اللہ کریم ذکر کرے، اتھا
اتھا اللہ فرماندا ہے جان پتلا سپ تے فرعون دے دربار دا اللہ ذکر کرے اتھا اللہ فرماندا ہے صوبان بہت وڈا ایدہ کے مطلب اللہ نے نقطہ سمجھایا ہے قرآن وچ کہ جڑے ویلے میرے دربار دا ذکر چلے ہو بندے ہو پاویں جتنا وڈا ایدہ وی ہوے میرے سامنے تا نکے میرے کو تا میرے سامنے تا نکے لیکن فرعون دے سامنے جتنا بھی چھوٹا ہوئے لیکن فرعون دے سامنے تا صوبان مبین منہ حضرت موسیٰ علیہ السلام دو کیتے سردیاں دا موسم رات دا ٹائم تے جاننا بھی کوئی نہیں پھکارے مرے دان دے ایدہ اللہ کریم نے قرآن پاک فرمایا واللہ مدبرہ اشاعتو توحید والو واللہ مدبرہ ولم یوکبو واہ قرآن تیرے سمجھاون تو قربان ونیا شیخ القرآن حضرت مولانا غلام اللہ خان رحمت اللہ تعالی علیہ اللہ دے قرآن دے پیچھے اپنی گردن تے اسرے چلاون والا جوان جہاں گردن تے اسرے چلے گئے تے نشان مرد دم تونی موجود رہی ہے انہاں دے دیدار کرن والے سنگیاں نو پتہ ہونے نشان موجود ہے شیخ القرآن دے وجود دے چہرے دے ہوتے او ذوق تے وجد بھی چاہ کے اگ دے ہونے ہیں وہاں قرآن تیرے سمجھاون تو قربان وہاں قرآن تیرے سمجھاون تو قربان اللہ کریم دے قرآن نے کیویں مسئلہ سمجھایا واللہ مدبرہ میرے دیکھ سو نا بھجن دو قسم دا ہوندا ہے ایک میں تواڈو منہ چا کراں تے پچھو تے بھجنا شروع کر دیواں اے بھی بھجن ہوندا ہے لیکن میں تیز نہ بھج سکساں کیوں جو مینوں پتہ نہ ہو سی جو کنڈ دے پچھو کیڑی شے موجود ہے میں ہولے ہولے بھجنا ہے تاکہ پیچھے کوئی رکاوٹ نہ ہوے جو میں اڑ کے تے ڈھہ نہ پواں لیکن جیرے ویلے میں کنڈ تواڈو چا کراں تے منہ پچھلے پاسے چا کراں تا مینوں ہر قسم دی رکاوٹ دا پتہ ہونا ہے میں تیز بھجدا میں آہستہ میں کوئی نہیں نیونا اللہ فرما دے واللہ مدبرہ ولم یعقب حضرت موسیٰ علیہ السلام نے کانڈ چا پھیریے تے کانڈ چا کیتی ایدہ آلے پاسے منہ اجے پاسے چا کیتے تے واللہ مدبرہ غور کیتا نے قرآن دے سمجھاون تے واللہ مدبرہ کیوں کنڈ پھیری نے جے کر دیکھ دے ایدہ دوران دے پچھڑو دے بھج دے تا تیز نہیں بھج سکنا پچھو ساپاں دا پیو میں ہولے ہولے کیویں بھجاں واللہ مدبرہ کنڈ دے کے تے تیز تیز بھج پے تے لم یعقب پچھو تے مڑ کے بھی نہیں ڈٹھا ہن سوال تھی دے بھئی پچھو تے مڑ کے کیوں نہیں ڈٹھا سوال ہے نا عرض کیتا میں ایک لفظ تے بحث کراں بڑا وقت چاہیدا ہے نقطے سن دے وے اشارے قرآن دے جے کر میں بھجدا ویندا ہواں کوئی بندہ پچھو بھجدا دے ہووے میرا دشمن تے میں اگو تے بھجدا وینا یاد رکھیے بھجدا بندہ جے کر پچھو تے چا دیکھے تا بھجن والے دی رفتار وچ کمی آویندی بھجن والے دی رفتار وچ کمی آویندی کیوں جیرے ویلے بندہ پچھو تے مڑ کے دیکھ سی تا پہلی رفتار باقی نہیں راونی لم یعقب حضرت موسیٰ نے پچھو تے مڑ کے بھی نہیں ڈٹھا تاکہ میری تیز رفتاری دے وچ کمی نہ آوے تیز تیز مل پے تے حضرت موسیٰ علیہ السلام جڑے ویلے ملے ویندے ہن اللہ فرماتا ہے اتنے تیز ڈر کے تے ملے جو میں اللہ کریم نو آواز دیونی پئی اے میرے پیغمبر لا تخف ڈردا کیوں ہے اللہ کریم سب جو پچھو آندا پیا اللہ فرماتا ہے گل ڈھگدی تا نہیں میرا پیغمبر میں اپنے ذوق نال ایک جملہ بیان کرے نہ ہونا تے ذہن نشین کر گھنے جملہ زندگی دا کوئی پتہ نہیں وفا کرے یا نہ کرے سادہ جو اعتبار نہیں میرا ایک مفہوم سن گھنے اللہ دے قرآن وچوں اللہ کریم فرمایا انی لا یخاف لدی المرسلون
نہ میرے موسیٰ پیغمبر ایویں تا گل ٹھکدی نہیں جو دربار میدہ تے ڈر غیراں دا یاد رکھ سو یاد رکھے جے ایک جملہ بھی تساں یاد چا رکھا میں سمجھے سا میرے سینکڑا میل سفر دا حق ادا ہو گئی ہے انی لا یخاف لدی المرسلون دربار میدہ تے ڈر غیران دا ایویں تا گل نہیں ڈھکدی میرا پیغمبر ڈردا کیوں ہے خوف طبیعی حضرت موسیٰ علیہ السلام نو لا تخاف ڈر نہیں میرا پیغمبر اللہ پچھو جو اجدہاں دا پیے تے سوٹا بھی ہتھیں کوئی نہیں سوٹا چلو سوٹا ہوئے آسرا تا ہوندہ ہے سوٹا تا وہ ہے اللہ جرا میں سٹی کھلوتا ہن اے تا پتہ نہیں ہو سوٹا سب بنا پیے اے تا پتہ یہ سوٹا ہتھے ہوندا اللہ کم از کم آسرا تا ہویا ایک رووار تا میں بھی کرونیا سوٹا بھی ہتھے کوئی نہیں اللہ خالی ہتھاں پروردگارا سب بھی پچھواں دا پیے اللہ فرمایا میرے پیغمبر ولا تخف میرے پیغمبر پکڑ دا سائیں ڈر نہیں سانو دعا سیرتہ الاولا پکڑنا تیدا کم موسی تے اسے آیدہانو سوٹا بناونا میں اللہ کریم دا کم موسی مفسرین نے لکھا ہے کہ جنوے اللہ فرمایا پکڑتا صحیح نہ میرا پیغمبر حضرت موسیٰ نے آیدہا دے منہ وچ حد چاپایا ہے جنوے منہ وچ حد پہنن دے دن سوٹے دا سوٹا اللہ عقیدہ دسی ونیا اپنی جماعت شاعتو توحید و سنت دا اللہ دے قرآن دی روشنی وچو کہ پیغمبر دے ہاتھ دے اتے اللہ کریم نے معجزہ ظاہر کیتا ہے معجزے دا معنی دے عاجز کرن والی چیز جریب دشمنان عاجز کر دے میں باقی امت وچو کوئی بھی بندہ کمال نہ دکھا سکے لیکن معجزے دے اندر کمال پیغمبر دا نہیں ہوندا اگر پیغمبر دا اپنا کمال تے اختیار ہوندا ساپن بناون دے اندر سوٹے نو بدلاون دے اندر جے حضرت موسیٰ دی اپنی طاقت ہوندی تا ڈر کے بھجن دی لوڑ کوئی نہیں خیر ہاتھ پا میرا پیغمبر ہاتھ پایا ہے وازمہم یادا کا علاج ناہک ہاتھ پا میرا پیغمبر جرولے ہاتھ پایا ہے کڈھا جرولے تخرج بیضا من غیر سوئن آیتاً اخرى ہاتھ جر ویلے پائے کڈا تے چوڑویں دا چانویں مقابلہ نہیں کر سکتا حسن و جمال وچ لیکن کہیں بیماری دی وجہ تو کوئی نہیں معجزے دے طور دے اتے ہاتھ چمکن لگیا اللہ فرما دے آیاتن اخرى ایک او آیاتا وی ایک اے وی او پہلی آیت بھی میرا پیغمبر اے دوجی آیت بھی میرا پیغمبر پہلی آیت سب والی تے دوجی آیت ہاتھ والی آیت دا معنی یاد رکھے آیت دا معنی او کم جنو اللہ کریم تا کر سکے تے اللہ تو سوا اور کوئی نہ کر سکے بڑیاں دلیلن قرآن وچ کہ آیت دا مانا او کم جنو اللہ کر سکے تے اللہ تو سوا اور کوئی نہ کر جاگ دے پہ ہو تکڑے تھی بھائی اللہ اشارہ کرن لگا قرآن وچوں جیرے ویلے اللہ کریم نے 100 سالاں تو بعد اٹھایا ہے حضرت عزیر علیہ السلام نو تے اللہ کریم فرمانے میرا پیغمبر کام لبیستا کتنا ٹھہرا رہی ہیں میرے پیغمبر حضرت عزیر علیہ السلام کو جواب دیتے ہیں کالا لبیستو یومن او باز یوم اللہ ایک دیوار نانا او نالمانے بل دے پوری دیوار بھی نہیں بن دی پروردگارا دیوار دا بھی تھوڑا حصہ کیوں
جس ویلے اللہ نے موت دیتی آئی عزیر علیہ السلام نو اس ویلے تقریباً 9 بجے دا ٹائم آئی تے جس ویلے اللہ نے اٹھایا ہے جیندہ کر کے اس ویلے نماشا دا ٹائم آئی عرض کریں دن ربا اے تا پوری دیوار بھی نہیں بندی دیوار دا بھی تھوڑا حصہ اللہ فرمایا نا میرے پیغمبر قال بل لبستا میتا ایک دیوار بھی نہیں ادھی دیوار بھی نہیں دیوار دا تریجا تے چوتھا حصہ بھی نہیں تو تا ٹھہرا رہی ہے 100 سال امام المفسرین سید المحدثین حضرت مولانا قاضی شمس الدین پیار نال چاکو رحمت اللہ تعالی او فرمے دے ہونے ان ساری جماعت دے نامور محدث نامور مفسر حضرت قاضی صاحب رحمت اللہ علیہ فرمے دے ہونے ان کہ جیرے لوگ آکھ دن کہ مردے سن دن انہاں بھی مر کے نہیں ویکھا تے جنہ دا عقیدہ نہیں سن دے مر کے انہاں بھی نہیں ویکھیا ہون فیصلہ کیویں تھی ویکھے او آدھیان جنہ دا عقیدہ ہے کہ موئے سن دن مر کے انہاں ہی نہیں ویکھا تے جنہ دا عقیدہ نہیں سن دے مر کے انہاں ہی نہیں ویکھا فیصلہ ان کیویں ہوے او آدن اللہ کریم دا پیغمبر 100 سال تونی موت دے کے آیا ہے اے پی آکھ دے کہ موئے سن دے نہیں توجہ ہے نا یاد رکھ سو اے اللہ دا پیغمبر تا موت 100 سال تو نہیں دے کے آیا ہے پیغمبر اقرار پیا کریں دے کہ موئے نہیں سن دے کیویں جے کر موت تو بعد انہا کننا نال پیغمبر سن دا ہوندا تا دنیا دے اندر تا پرندے بھی چون چون کریں دے رہ گئے پرندے بھی چہ چہاں دے رہ گئے 100 سال وچ بدل بھی گج دے رہ گئے 100 سال وچ زلزلے بھی آن دے رہ گئے 100 سال وچ جکھڑ بھی چل دے رہ گئے 100 سال وچ انار بھی آن دے رہ گئے 100 سالہ بھی جب بڑے بڑے انقلاب ہے لیکن اللہ کریم دے پیغمبر نو دنیا دے حالات دا پتہ نہیں 100 سال موت دے کے آئے او اقرار پیا کریں دے کہ نہیں سن دے اللہ کریم فرمایا میرے پیغمبر فانظر الی طعامک وش دیکھ میرا پیغمبر جیرے ویلے روٹی دے برتن دیکھ دن تا روٹی انہیں اور گرم پئی ہوئی ہے پانی انہیں اور ٹھڈا پیا ہوئے لم یاتا سننا شاہ نکٹر لیو لم یاتا سننا لم یاتا سننا لم یاتا سننا لم یاتا سننا غور کرے تے میں قرآن وچ نقطہ دسن لگا اگلی لفظ سن گنو تے ول میں نقطہ عرض کراں اللہ فرما دے انظر الہ مارے کا میرا پیغمبر کھوتا تیرا کی دے گی ہاں وہی ہے تا صحیح دیکھ دن ہڈیاں سامنے پیاں ہوئیں اللہ کریم فرمایا میرے پیغمبر انظر الہ العظامی کیف ننشزها ثم نکسوها لحما ان ہڈیاں نو ڈٹھی رکھ میرا پیغمبر کھوتے دیاں ہڈیاں دیکھ دے گئے اللہ فرما دے کیف ننشزها کیف ننشزها کیف ننشزها علماء کرام جانن کہ کیفا دا جرا استعمال ہوندا ہے اے اس موقع دے استعمال ہوندا ہے جتھاں گل یقینی ہوے لیکن کیفیت دے بارے بھی سوال کرنا ہوے کیف ننشزها اللہ دے پیغمبر دیکھ دے گئے ہڈیاں بھی نال رل دیاں گئیاں جوڑ بھی نال مل دے گئے چمڑا بھی اوتے چڑھدا گیا اللہ کریم نے 100 سال دی مدت دے اندر کھوتے نو تا مار دیتا آئی کھوتا تا ہڈیاں نال ہڈیاں تھی گیا آئی شاہ نکٹر دے میں نے توحیدی بزرگوں تے بھائیوں کھوتا تا کھا پی کے بھی گزارا کر سکتا آئی کھا پٹے کھا کے بھی زندگی گزار سکتا آئی یعنی کھوتا بچن والا جانور آئی تے روٹی ہی کدو دیواراں تو بعد خراب
ہو ونجنی آئی پانی بھی کچھ مدت تو بعد خراب ہو ونجنا آئی روٹی تے پانی خراب ہون والیاں چیزاں ہن لیکن کھوتا تا بچن والی چیز آئی اللہ نے خراب ہون والیاں نو بچا کے رکھا تے بچن والے نو اللہ نے مار دیتا اللہ نکتہ سمجھایا قرآن پاک وچ کہ بچن والیاں نو مارن والا بھی اللہ تے خراب ہو ونجن والیاں نو بچاون والا بھی خیر جیرے ویلے کھوتا تیار ہوئے روٹی تے پانی اپنے محفوظ تک کے اللہ دے پیغمبر اللہ فرما دے والی نجعل کا آیت للناس اے میرے پیغمبر میں اللہ کریم نے لوگوں واسطے تینوں آیت بناونا ہے تا میں اللہ نے 100 سال تانوں موت لیتی 100 سال تو بعد اٹھائے خراب ہون والے روٹی تے پانی نو بچا کے رکھے بچن والے کھوتے نو میں اللہ کریم نے مار دیتا ہے میں اللہ تانوں آیت بنائے تے آیت دا معنی او کام جنوں اللہ تا کر سکے تے اللہ تو سوا اور کوئی نہ کر سکے موت اللہ دے سکدے موت تو بعد اللہ جیوا سکدے خراب ہون والا نو اللہ محفوظ رکھ سکدے مٹ ونجن والا نو اللہ محفوظ رکھ سکدے آیت دا معنی او کام اور کوئی نہ کر سکے اللہ کریم کر سکے اللہ کریم فرماندا ہے میرے موسیٰ پیغمبر آیات نخرا او پہلی آیت آوی سب والی دوجی وی ہتھ والی تے آیت دا معنی او کم جنوں اللہ کر سکے اللہ تو سوا ہور کوئی نہ کر سکے او سوٹے نو سپ تے سپ نو وت سوٹا میں اللہ بنا سکدا میں میرے سوا کوئی نہیں بنا سکدا تے تیرے ہاتھ نو سفید میں اللہ کر سکدا ہم میں اللہ تو سوا ہور کوئی کر سکدا نہیں ہن اذهب الى فرعون انه طغى نبوت بھی مل گئی بھی رسول بھی میں اللہ کریم بنایا ونج فرعون دے دربار وچ مسئلہ بیان کر اللہ ونجن واسطے تا تیار ہاں سینہ ٹھپی کھلا جیرے ویلے آیتاں مل ونجن وال پیغمبر نو چپ کرن دی اجازت بہوں وڈا جملہ بول گیا زندگی وفا کرے یا نہ کرے توجہ کرے آیتاں جڑے ویلے مل ونجن ول پیغمبر نو چپ کرن دی اجازت ہن ونج میرا پیغمبر آیتاں مل گئیاں آیتاں وی دو مل گئیاں ونج فرعون دے دربار وچ مسئلہ بیان کر میرے پیغمبر اذهب الى فرعون انه طغى جڑے پیغمبر نو دو آیتاں ملیاں اونوں تو اللہ کریم نے چپ کر کے تے نہیں باون لیتا ونج دو آیتاں رکھن والا پیغمبر فرعون دے دربار وچ مسئلہ بیان کر تے جڑے مولوی دے کول 6606 آیتاں موجود ہوویں تے مولوی چپ باوے توجہ ہے دو آیتاں والے نو تا چپ کرن دی اجازت تے 6606 آیتاں والے قرآن پڑھن تے رکھن تے سنن سناون والے نو مسئلہ توحید وچ چپ کرن دی گنجائش تے نبی پاک فرمائے اساکتو عن الحق شیطان النخرس جرا بندہ حق بیان نہ کرے گنگا شیطان ہے کہ ساڑے مولوی ہونا جرے نا او جی کہنو کچھ نہیں آکھ دے کہنو کیویں اکھے او جی مٹھیاں مٹھیاں تقریراں کرے نا او چاہندے نا بھئی ناراض کوئی نہ تھی وے کہ مٹھی تقریر کیویں ہوندی کہ واہ واہ بادشاہ واہ مٹھیاں ہی ہوندیاں نا کہ مٹھی تقریر کیویں ہوندی ہے قل یا ایھل کافرون اعلان کر میرا پیغمبر اے پیارے کافرو اے پیارے کافر کفر دا فتوی نال پیارے کافرو ہیں یہ مٹھی تقریر تھی دی پئی ہے بندہ آیا نا مولوی صاحب نبی علیہ السلام دی ذات نور ہی کے بشر ذاتی طور تے آپ نورن کے بشر کہ نور بھی ہن تے بشر ہی ہن نور بھی ہن تے اساں کہنو کچھ نہیں آکھ دے جی ہاں
دو آیتاں والے پیغمبر جنہ حاصل کیتیاں ابتدا وچ انہوں تا اللہ چپ کر کے نہیں باہن دیتا تے قرآن پاک دا وارث بنن والے نو ہی چپ کر کے باہن دی اجازت اللہ سہی میں ونجن واسطے تا تیار ہاں پر رب اشرح لی صدری او ابتدا یاد کرو رب اشرح لی صدری اللہ میرا سینہ کھول لے کیوں میری طبیعت دے اندر بڑا جلالی بھی اللہ بڑا جلالی بھی پروردگارا ایویں ناویں میں مسئلہ توحید ون کے بیان کراں تے او مقابلے وچ بکواس شروع کرنے میں تے میرے کول برداشت نہ ہوے او ترکھا تھی وے تے میں بھی نال ترکھا تھی ونجا اللہ والتا فرق باقی نہ راسی اشرح لی صدری اللہ میرا سینہ کھول لے او بکواس کریں دا ونجے تے میں دعا کریں دا ونجا اللہ او جلال دا مظاہرہ کریں میں جمال دا اظہار کریں دا ونجا اللہ او سختی کریں دا ونجے میں زبان دی نرمی کرے توجہ توجہ زبان دی نرمی کریں دا ونجا متا سمجھے مسئلے دی نرمی نانا اشاعت توحید و سنت دا مشن سن گنو میری جماعت اشاعت توحید و سنت دا مشن نوجوانان توحید و سنت دا مشن کہ الفاظ نرم تے مسئلہ گرم انداز نرم تے مسئلہ گرم لہجہ نرم تے مسئلہ گرم الفاظ نرم تے مسئلہ گرم مسئلے دے اندر نرمی کوئی نہیں کرنی اللہ کریم فرما دے قرآن وچ میرے پیغمبر ودو لو تدہنو فیدہنون مکے آلے تا چاندن تو نرمی چاہ کر میرا پیغمبر لیکن خیال کریں آپ تو پہلے نرم ہوئے کھلوتے نا چاندن جو مسئلے نو تو تیل چلا لو تو دہنو تیل چلا میرا پیغمبر کولا چا کر مسئلے نو خیال کریں مسئلے نو نرم نہیں کرنا میرا پیغمبر تے جے کرتے مسئلے وچ نرمی چا کیتی محبوبہ اذ اللہ زکناکا زیف الحیات و زیف الممات ثم لا تجد لك علینا نصیر جے مسئلے وچ نرمی تھی گئی میرا پیغمبر میں اللہ کریم زندگی وچ بھی ڈوڑا عذاب تانوں دیساں تے موت دے ٹائم بھی ڈوڑا عذاب دیساں اللہ دے پیغمبر نے تے نرمی نہیں کرنی آکھاں دھینو تے سناواں نو آکھاں تا اپنے محبوب نو تے سمجھایا مولویاں نو مولویو علم پڑھے تا وقت اندر ڈھٹی جنہ لکاؤ روزی خدا دیونی ہے روزی سبحان اللہ سبحان جزاک اللہ ماشاء اللہ جی بھائی صاحب آدھے جتنے اساں دیر انتظار کیتے ہن اتنی دیر تا بیان کرنا ماشاء اللہ ماشاء اللہ اللہ تورے جذبات دی قدر کرے توجہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ انہ دے کل خط آئے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت حضرت امیر معاویہ دا تے خط لکھے نمہ عائشہ صدیقہ دو تے خط وچ لکھ دے بین امہ جان میں خلیفۃ المسلمین میری بادشاہی دا دورے میں خلافت دا تاج سجایا سر دے ہوتے میں نو کوئی نصیحت لکھو ہووے مختصر کتاباں وچ لکھا ہوئے حضرت اما عائشہ صدیقہ نے نصیحت لکھی ہے خلاصہ سن گنو اما عائشہ صدیقہ لکھ دیا نہ پترا جے کرتے اللہ دی ناراضگی دی پرواہ نہ کیتی تے لوگاں دی ناراضگی دی پرواہ رکھی جو لوگ ناراض نہ تھی ونجن مقتدی ناراض نہ تھی ونجن مرید ناراض نہ تھی ونجن مسیح تے آون والے ناراض نہ تھی ونجن یہ مولویاں دا نظریہ تے خیال ہوندا ہے مدرساں دے محتمماں دا خیال ہوندا ہے توجہ ہے کوئی محتمم بیٹھا ہوئے تو ناراض نہ ہوئے میں تو گل سچی کرنی ہے
مسجد کونی الحمدللہ مسجد دے متولی جڑے ہوندے نے انہاں دا خیال ہوندا ہے ساری مسجد دی رونق ہونی چاہیے مدرسے دے محتمماں دا خیال ہوندا ہے چندے ساڈے بند نہیں ہونے چاہیے لوگ ناراض نہ تھی ونجن اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ لکھ دیاں امیر معاویہ جے تے لوگاں دی ناراضگی دا خیال رکھا تے اللہ دی ناراضگی دی پرواہ نہ کیتی تا اللہ کریم انہاں لوگاں دے ہتھوں تینوں ذلیل کرے سی تے جے تے لوگاں دی ناراضگی دا خیال نہ رکھا لوگ باویں ناراض تھیویں تے بھاویں راضی اللہ ناراض نہ ہوویں جے تے اللہ کریم دی ناراضگی دا خیال تے لحاظ رکھا تا اللہ کریم انہاں لوگاں نوں تیرے قدماں وچ جھکا دے سی والسلام اما عائشہ صدیقہ نصیحت لکھی اس واسطے 6666 آیتاں پڑھے ون والے مولوی ڈھڈ وچ مسئلہ نہیں لکاونا چاہیے ورنہ دہاڑے قیامت ایویں نہ ہوئے جو بھا دی لگام پا کے مولوی صاحب انہاں گھلی کے جہنم میں دے پئے ہوئن اللہ اللہ خیر اللہ کریم میں تیار تہاں پر میرا سینہ کھول وَيَسِّرْ لِي امری اللہ میرے کام نو آسان کر نبوت والا جڑا بوجھ رکھئی میرے سر دے اتے اللہ سوکھا کر باہر چاون دی ہمت دے ربا تے وحلل عقدۃ من لسانی توجہ ہے وحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اللہ میری زبان بھی روانی کوئی نہیں مانا کرن لگا توجہ نال سنا ہے اللہ میری زبان بھی روانی نہیں روانی پیدا فرما جو کم از کم گل تو میری سمجھ گنن حضرت موسیٰ کلیم اللہ 10 سال توڑی اپنا وطن چھوڑی رہے مدین دے اندر ڈیرا چلایا او لمبا واقعہ سن دے ہو تے اے ساری دنیا دا قانون ہے بندہ جتھا ڈیرا چلاوے او علاقے دی زبان بندے دے اتے اثر کر ویندی ہے کیونکہ 10 سال تو نہیں مدین دے علاقے وچ رہے ہیں تا مدین دے راون والا دی زبان حضرت موسیٰ علیہ السلام دی زبان اتے چڑھ گئی ہے اپنی اصل بولی وچ فرق آ گیا ہے الفاظ قابل غور میں مثال نال سمجھاواں میں ہکری مار کھلوتا ہوں اپنے شہر ڈیرہ اسماعیل خان وچ تے ایک بزرگ حال احوال میرے کول پوچھے پیا میں ہی حال احوال پیا پوچھاں تے میں حال پوچھ دی جاتے چاکھا ہور کیا حال ہے الفاظ تے غور ہے نا میں کہ بزرگو ہور کیا حال ہے آکھن لگا شعیب خان بڑا افسوس ہے اے تو خالی میاں علی جمعہ پڑھاون لگا ہیں کچھ مدت واسطے باہر گیا تے اپنی زبان بھی سار دیتی بھی تو میں حیران تھی گیا بھئی میں کیویں اپنی زبان بھی ساری کھلوتا ہوں تو میں آکھا بھئی چاچا او کیویں زبان اکھے نا احمد شعیب خان تو جو آخدا پی ہے میں نو ہور کیا لے اے ساڑی بولی تا نہیں ساڑی سریکی تا دین بیا کیا لے ساڑی سریکی کیا آخ دین بیا کیا لے ہور نہیں آخ دے گال کرن دا مطلب کہ میں کچھ مدت صرف جمعہ پڑھاونا شروع کیتے میاں والی دے وچ تے بولی اثر کر گئی ہے دوجے علاقے دی تے حضرت موسیٰ تے 10 سال مدین گزاری کھلوتے ہیں اس علاقے دی بولی اثر کر گئی ہے جڑے ویلے اس علاقے دی بولی اثر کر گئی اپنی اصل جڑی مصر علی زبان ہے او زبان روانی نال نہ بول سکدے اے نہیں جو انگارا چاہ کے رکھانے چاہتے زبان سڑ گئی ہے تے گرا گئی ہے اصل اے تحقیقی گل نہیں تحقیقی گل ہے زبان یہ روانی باقی نہیں رہی 10 سال جو مدین رہ گئے عرض کریں ربا اے میرا اللہ وحلل عقدۃ من لسانی میری زبان دی گڑ کھول دے یعنی زبان یہ روانی کوئی نہیں اللہ یفقہوا
قولی تاکہ کم از کم میری زبان تا سمجھ سکن جی انہاں دی زبان ہے اوہ زبان اللہ کریم روانی نال میری چا بنا تے اللہ اور بھی میری درخواست ہے وجعل لی وزیرا من اہلی اپنی جماعت دا عقیدہ بھی حضرت موسیٰ دی دعا وچ دسی ونجا میری جماعت دا کیڑا عقیدہ ہے اگر حضرت موسیٰ علیہ السلام نو معجزے ملن تو بعد اللہ دے اختیار سارے آپ ملویں دے اللہ دے اختیار دا مالک بنویں دا حضرت موسیٰ تا اللہ کریم دے سامنے رومن تے دعا کرن دی لوڑ کوئی نہیں اللہ وَحَلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي اللہ میری زبان دی گرا کھول تے میرے خاندان وچوں وزیر چا بنا وزیر وزر کو لوئے تے وزر دا مانا بوجھ تے باہر ہوندا ہے وزیر نو وزیر تاں سڑے نے ہوندے کہ بادشاہ دی بادشاہی والا باہر چیندا ہوندا ہے حصہ وڈیندا ہوندا ہے بادشاہ دی بادشاہی دے بوجھ وچوں وجعل لی وزیرا من اہلی اللہ نبوت دا باہر جاون والا کوئی چا بنا تے انتخاب میں آپ پیا کرے نا اللہ ہارون اخی میرا جرا بھرا ہارون ہے اللہ اس نو میرا وزیر چا بنا دوجا نبی نال چا بنا کیوں ہوا افصح منی لسانا افصح اللہ جتنی روانی تے فصاحت حضرت ہارون دی زبان وچے او میری زبان دے وچ روانی کوئی نہیں اللہ کریم دے دربار وچ دعا پہ کرے نن اللہ میں کیوں درخواست پیاں کرے نا نبی بناون دی اس نو کئی نو سبحہ کا کثیر ڈٹ کے تیری توحید بیان کرے سوں تسبیح سبحان اللہ دا معنی اللہ دا کوئی شریک کوئی نہیں اللہ دا کوئی بھائیوال نہیں اللہ دا کوئی شریک کوئی نہیں اللہ کئی نو سبحہ کا کثیرا تیری تسبیح بیان کرے سو جو اللہ وحدہ لا شریک ہے انکا کنت بنا بصیرا میں تھک ویسا تے بھرا تقریر کرے سی بھرا تھک ویسی توحید دی تقریر کریں دیا تا میں بیان کرنا شروع کرنے سا اللہ تیری توحید دی تقریر جاری راوے تے تیرے کل کیوں مگنا پیاں میرا عقیدہ انکا کنت بنا بصیرا بصیر جو تو ہے ہر نو دیکھن والا ہر ویلے دیکھن والا ہر حال دیکھن اللہ فرمایا میرے پیغمبر دعائیاں منگیاں نہیں سینہ کھول نبوت دا کام سوکھا کر زبان جروانی پیدا کر حضرت ہارون نو نبی چا بنا اللہ فرما دے قدوتی تا سولہ کا یا موسیٰ قدوتی تا مولوی جان دین جو ماضی دا سیغہ ذکر کیتا ہے قد اوتیتا سولہ کا یا موسیٰ مضارع ذکر نہیں کیتا ماضی ذکر کرن وچ اشارہ ہے او منگدا تا تو ہن پیے میرا پیغمبر تے دیون دے فیصلے میں اللہ نے پہلے کیتے ہوئے قد اوتیتا سولہ کا یا موسیٰ جیرے تو سوال پیا کرے نا میرا پیغمبر میں اللہ نے پہلے دیوان دے فیصلے کیتے ہوئے ہیں حضرت موسیٰ نے دعا کی تھی اللہ نے حضرت ہارون نو نبی چا بنایا ہے اصل جیری میں گل سمجھاونا چاہنا ایک تقدیر مبرم ہوں دیئے دوجی تقدیر معلّہ کون دیئے جیری تقدیر مبرم ہوئے اس وچ تبدیلی نہیں ہو سکتی تے جیری تقدیر معلّہ کوئے اللہ نے لکھا ہویا ہوں دے کہ بندہ فلانا کم کرے سی تے میں اللہ کریم
انج کرنے سا بندہ منگسی تے میں عطا کرنے سا اللہ نے لکھا ہویا ہے کہ حضرت موسیٰ دعا کرے سی تے میں اللہ کریم پھرانو نبی بنا دے سا ورنہ اپنی طاقت دے نال تا بندہ نبی نہیں بن سکدا دعا کرا کے دے بندہ کہنو نبی نہیں بنوا سکدا اللہ لکھا ہویا ہے تقدیر وچ کہ دعا کرنا موسیٰ دا کم ہو سی ہارون نو نبی بناونا میں اللہ کریم دا کم ہو سی حضرت موسیٰ دعا کی تھی حضرت ہارون واسطے نبی علیہ السلام فرمایا ہے آنا ثمرۃ دعوت ابی ابراہیم علیہ السلام کہ میں اپنے ابے حضرت ابراہیم دی دعا دا نتیجہ ایک جملہ ہو رکھا چاہ میں شیخ القرآن مولانا غلام اللہ خان دی دعا دا نتیجہ سمجھ گئے ہو نہیں سمجھے نہیں سمجھے میں شیخ القرآن مولانا غلام اللہ خان دی دعا دا نتیجہ الحمدللہ سٹیج تو لتھے شیخ القرآن تقریر کر کے تے میرے والد صاحب نے عرض کیتا حضرت دعا کرو اللہ پتر دے دے لوگ ہی نال کھلوتے ہیں مجمع آئی شیخ صاحب ہاتھ اٹھائے آکھن لگے میں دعا تا کرے نا وقت عالم بنے سے اسے ہوں والد صاحب دی زبان جو نکل گیا ہاں جی ہاں قدرت خدا دی ولادت ہو گئی میں وڈا ہویا سکول پڑھن لگ گیا سکول پڑھنے کالے شروع کر ذہن بھی کوئی نہیں حقیقت ہے ذہن بھی کوئی نہیں کہ میں مولوی بن سا یا آواز کرے سا یا تقریر بالکل قطن ذہن دے کہیں زاوی خیال تک ہی نہیں آیا پر میری سوچ کچھ ہی تے مالک دا ارادہ آیا یکدم جو ذہن پڑتی ہے تے تبدیل ہوئے اللہ میں کل بھی درس قرآن آیا سنائیے تے وقت اشارہ پیا کرا اللہ دی شان تخرج المیت من الحی وَتُخْرِجُ الْحَيَّ مِنَ الْمَيِّتِ جیندے وچوں مردہ کڈھن والا بھی اللہ تے مردے وچوں جیندہ کڈھن والا بھی اللہ مرغی وچوں آنڈا کڈھن والا بھی اللہ تے آنڈے وچوں چوزا کڈھن والا بھی اللہ آزر وچوں حضرت ابراہیم کڈھن والا بھی اللہ حضرت نوح وچوں کنان پتر کڈھن والا بھی اللہ جاہل وچوں عالم کڈھن والا بھی اللہ تے عالم دے پتر نو جاہل بناون والا بھی میں کل بھی دساں پیا تے اج بھی گل جو سچی ہن منہ تے آ گئی آدھن ولاونی نہیں چاہیے میرا خیال یہ ہے کہ حضرت آدم علیہ السلام کو گھن کے اج تک ساری قوم وچ مولوی کو نہیں گزرا سن دے پے ہو اج تک اللہ دی شان جاہل وچوں عالم کڈھے عالم وچوں کرن والا کون ہے نبی علیہ السلام فرمانے نانا ثمرۃ دعوت ابی ابراہیم میں اپنے ابے حضرت ابراہیم دی دعا دا نتیجہ کیویں جڑے ویلے دوہے دعا پہ کرے دیاں نا پیو تے پوتر وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلَ حضرت ابراہیم تے اسماعیل ہاتھ اٹھائی کلو دل آدھے ربنا تقبل منا انک انت السمیع العلیم اللہ بیت اللہ بناونا ساڈا کم آوی تعمیر کرنا ساڈا کم آوی قبول کرنا تیرا کم میں پروردگارا سانو اپنے عمل تے فخر کوئی نہیں اپنے عمل تے ناز کوئی نہیں اپنے عمل تے آکڑ کوئی نہیں ہون بندہ ہک حج کر کے آوے تا ذہن پہلے گھن کے آندے لوگ مینو حاجی سڈین مسیتی جی جو نکل دے تا آس پاس دے دیں بے لوگ دے دیں پہن تاکہ اگلے آخر ہاں نماز پڑھ کے آندا پہ حاجی جر ویلے جہاز تو لاویں نا رتا رومال چا بدھیں جو پرو کول پتہ لگے جو حاجی صاحب ہے ہاں رتا رومال نشانی ہے نا حضرت سلطان اللہ اللہ سچی گل ہے سچ دی تصدیق تکیتی جا کرو نشانی بن گئی ہے جی ایک بندہ میں نے خود آکھن لگا جی رتن وال لٹھا نے جی یہ حج دی نشانی ہے تاکہ اس میں پتہ لگ جی میں حج کر کے آیا
حضرت سلطان باہو رحمت اللہ تعالی علیہ فرماندن مکے گیوں تے کے پھل پایو سکھایو ہنر بازی ہو مکے گیوں تے کے پھل پایو سکھایو ہنر بازی ہو ہاتھ وچ تسبیح پکڑ مسلح تے بڑیوں پاک نمازی ہوں سادہ کپونے گل وچ پاویں تے آنکھن لوگ حجازی ہوں سادہ کپونے گل وچ پاویں آج سلطان باہو ہوندا نا تو آکھیا رتا رومال سر تے بننے آج کیا آکھیا رتا او ویلا ہی نا پرانا کہ سادہ کپونے گل وچ پاویں تے آنکھن لوگ حجازی ہوں جب تک سینہ صاف نہ ہووے باہو جب تک سینہ صاف نہ ہووے باہو رب کدی نہیں ہوندا راضی ہوں انما الاعمال بالنیات اللہ راضی تھیندے تا دل صاف رکھن نال جے دل صاف نہیں تو اللہ بھی راضی حدیث شریف وچ آیا ان اللہ لا ينظر الى صورکم اللہ تہاڈیاں شکلاں نہیں دیکھدا ہوندا اونوں دیکھن دی کیڑی لوڑ ہے او جو پیدا کرن والا آپ ہویا اللہ شکلاں نہیں دیکھدا ہوندا اللہ تا تہاڈے دل دیاں نیتاں دیکھدا ہوندا ہے بندے دی نیت کے جائیں خیر اللہ سانو آکڑ کوئی نہیں بنایا اسیں قبول تو کر تے سندا جاندا تو ہے تاں تینوں پہ آکھدے ہیں قبول کر اللہ اور ساری درخواست کیری کہ ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ اے سادہ رب تعمیر تاسا کر چھوڑے پر آباد کرن والا بھی کوئی بھیج کیوں اساں تا ٹر ونجنے دنیا تو جتنے تک ساڑی طاقت رہی اساں تا آباد کیتی رکھنے پر اللہ نبی اے جیا بھیج آباد اے جائیں طریقے نال کرے جو وال بربادی دا نام و نشان بھی باقی نہ راوے تے آبادی کی میں کر اللہ ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک اللہ اے جیا رسول شان والا بھیج التنوین للتعظیم عظمت والا رسول بھیجو نا دے وچوں باہر دا بندہ نہیں ہونا چاہیدا اللہ نے تا قرآن پاک وچ فرمایا وما منع الناس ان یؤمنوا اذ جاءہم الہدی الا ان قالوا ابعث اللہ بشر الرسول 15واں سپارہ سورۃ بنی اسرائیل آیت نمبر 94 اللہ فرما دے مکے والے نہیں پہ منے دے اللہ کریم دے پیغمبر نو اللہ دی طرف ہدایت نو نہیں پہ منے دے کیوں بکواس کریں دن اساں کیویں کن کے منو ابعث اللہ بشر الرسول اللہ نے بشر دے سر تے رسالت دا تاج سجایا ہے بشر کیویں رسول بن گئی ہے بشریت تے رسالت جمع نہیں ہو سکدیاں مکے والاں دا عقیدہ سنا ہے مکے دے کافراں دا عقیدہ مکے دے مشرکاں دا عقیدہ کہ بشریت رسالت جمع نہیں ہو سکدیاں جیڑا بشر ہوئے او رسول بن سکدا بشریت رسالت کٹھیاں نہیں تھی سکدیاں تے آج بھی مکے دے مشرکاں دی روحانی اولاد
دا عقیدہ ہے کہ بشریت رسالت جمع نہیں ہو سکدیاں، جتھا رسالت ہوے اتھا بشریت نہیں ہوندی۔ انہاں دی روحانی اولاد اج دی انہاں دی روحانی اولاد دا بھی عقیدہ ہے کہ بشریت رسالت جمع نہیں ہو سکدیاں۔ ہاں تے اللہ نے قرآن وچ جواب دیتا ہے قُلْ لَوْ كَانَ فِي الْأَرْضِ مَلَائِكَةٌ يَمْشُونَ مُطْمَئِنِّينَ لَنَزَّلْنَا عَلَيْهِمْ مِنَ السَّمَاءِ مَلَكًا رَسُولًا۔ جے کر زمین وچ نورانی فرشتے ہوندے ٹردے پھردے اطمینان نال تا میں اللہ کریم رسول بھی فرشتہ بنا کے بھیجا، چونکہ زمین وچ بشر نہ دن میں اللہ کریم نے رسول بھی بشر بنا کے بھیجے۔ خیر اللہ دے پیغمبر دعا پہ کریں دن حضرت ابراہیم تے حضرت اسماعیل رسولا منہم، اللہ کام کرے کرے چار۔ پہلا کم یتلو علیہم آیاتی کا، اللہ تیری آیتاں دی تلاوتاں کرے، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ، توجہ ہے اے لکھا ہے انج کر کے ہی جملہ بولن لگا۔ اللہ نے قرآن پاک وچ فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ، تے دوجی قرات وچ من أنفسهم يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا من قبل لفی ضلال مبین۔ اللہ مومنہ تے احسان کیتا ہے، بڑی تفصیل تے تشریح چاہی دیئے، میں صرف مانا کر کے ایک جملہ بولنا ہے، تھکے تو نہ ہو انج کر کے جملہ بولن لگا۔ اللہ احسان کیتا ہے، احسان کیتے اللہ، اعتراض نہ کرے اس واسطے انج کیتی بیٹھا، ورنہ میں ڈردا نا، ہاں خدا تو سوا کہندے تے ڈردا، خیال کرے۔ اللہ مومنہ دے احسان کیتا ہے، جڑے ویلے نفیس ترین پیغمبر بھیجے انہاں دے وچوں شان والا رسول بھیجے تے کم کیرا کریندا یتلو علیہم آیاتی، آیتاں دی تلاوت کریں دے، وَيُزَكِّيهِمْ انہاں دے دلاں نو پاک صاف کرن دی کوشش کریں دے، تے يُعَلِّمُهُمُ الْكِتَابَ، مانا کرو ناراض تا نہ تھی ویسو، وات بھاویں صدو تے بھاویں نہیں، میں مانا کرنا ہے۔ یتلو علیہم آیاتہ، اللہ کریم دا پیغمبر قرآن دی تعلیم دیندا ہے، کیشے دی پیغمبر دی سنت ہے جو قرآن دی تعلیم ہونی چاہی دیئے، پیغمبر دا نورانی طریقہ تعلیم کیری شہدی ہوئے، اور سمجھے ہو نہیں سمجھے، سمجھے ہو کہ عاقل نو، امان اللہ صاحب، عاقل نو ایک نکتہ کافی تے لوڑ نہیں دفتر دی، عاقل نو ایک نکتہ کافی تے لوڑ نہیں دفتر دی، بے عقلاں تے اثر نہ کر دی پند نبی سرور دی۔ پہلے نمبر تے تعلیم ہوئے تا یعلمہم الکتاب، پہلے نمبر تے قرآن دی تعلیم ہوئے تے والحکمہ، جیرے ویلے قرآن دی تعلیم مکے بعد سنت دی تعلیم ہونی چاہی دیئے، تے جیرے ویلے بندہ ترتیب نو اپٹھا چاں کرے تا اللہ دے احسان دا بھی انکار ہو گیا، اللہ کریم دی شفقت دا بھی انکار ہو گیا، اللہ دی رحمت دا بھی انکار ہو گیا۔ اللہ دا تا احسان ہے کہ یعلمہم الکتاب، پہلے تعلیم کس دیوں میں، تے جے تونی پہلے تعلیم قرآن دی نہ ہوئے تا گمراہی بھی دور نہیں ہو سکتی۔ ان کانو من قبلو لفی ضلال مبین،
دین جے تونی قرآن دی تعلیم نہیں دیتی میرے پیغمبر نے لوگ گمراہی وچ موجود ہیں تے جڑے ویلے قرآن دی تعلیم دے داگی ہے لوگاں دی گمراہی بھی دور تھی دی گئی ایک رب نے آدمی کا بول بالا کر دیا خاک کے ذروں کو ہم دوش سریا کر دیا درفشانی نے تیری قطروں کو دریا کر دیا درفشانی نے تیری قطروں کو دریا کر دیا دل کو روشن کر دیا آنکھوں کو بینا کر دیا خود نہ تھے جو راہ پر اوروں کے ہادی بن گئے خود نہ تھے جو راہ پر اوروں کے ہادی بن گئے کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا لیکن یعلمہم الکتاب اے تاں گمراہی دور ہوئی کہ تعلیم کہندی دیتی قرآن دی خیر اللہ رسول بھیج میرا سب تو پہلے تیری کتاب دی تعلیم دے دے اچھا اللہ قبول چا کی تھی دعا حضرت موسیٰ علیہ السلام بھی دعا کی تھی حضرت ہارون واسطے اللہ دی تقدیر مولا کئی حضرت موسیٰ دعا کرے سی تے میں نبی ہارون علیہ السلام نو چا بڑے سا حضرت ابراہیم نے بھی دعا کی تھی حضرت اسماعیل نے بھی دعا کی تھی اللہ کریم رسول بھیجو اللہ نے تقدیر وچ لکھا ہویا ہے معلق دے اندر کہ حضرت ابراہیم تے اسماعیل دعا کرے سن تے میں آمنہ دے لال دے سر تے ختم نبوت دا تاج چا سجے سا اے بھی ہے تقدیر معلق لکھی پئی اے دعا منگ سن تے تاں میں اللہ نبی بنے سا حضرت موسیٰ دعا کی تھی حضرت ہارون واسطے حضرت ابراہیم تے اسماعیل دعا کی تھی آمنہ دے لال واسطے تے آمنہ دے لال نے دعا کی تھی حضرت فاروق اعظم واسطے کی میں اللہ دے پیغمبر دعا پہ کریں نن مشکات شریف دے اندر حدیث موجود ہے اللہم اعز الاسلام بعمر بن ہشام او بعمر بن الخطاب روایت ضعیفیوں میں لیکن فضائل دے باب اتنا قبول ہو سکتی ہے اے میڈا اللہ اسلام نو طاقت دے غلبہ دے اللہ اسلام نو یا تا عمر ابن ہشام نال ابو جہل نال اللہ کریم عزت غلبہ نے یا ابو جہل نال نہیں تا فاروق اعظم دے نال اللہ کریم غلبہ تے عزت جنے اسلام نو اللہ طاقت جنے اسلام نو زور ودونی اسلام دا تے اللہ نے لکھا ہویا ہے کہ میرا پیغمبر لب حلے سی تے میں اللہ کریم فاروق اعظم نو مسلمان چا بڑے سا اے بھی تقدیر معلق ہے او بھی تقدیر معلق حضرت موسیٰ علیہ السلام دعا کی تھی حضرت ابراہیم تے حضرت اسماعیل دعا کی تھی تقدیر معلق نبی علیہ السلام دعا کی تھی اے بھی تقدیر اللہ قبول چکی تھی حضرت عمر دے حق کی میں آپ بیان کریں دن کہ رات دا ٹائم آئی تے میں نکلا ہن کیویں تقدیر معلق وچ اللہ کریم دے فیصلے تے عمل پیا تھیندا آپ بیان کریں دن کہ رات دا ٹائم تے میں نکلا نبی علیہ السلام نو پریشان کرن واسطے تے چکر لیندیاں میں حرم شریف وچ پہنچا بیت اللہ شریف سامنے رسول کریم قرآن دی تلاوت پہ کریں دن حضرت عمر آپ بیان کرے دن بعد وچو کہ میں جرے ویلے نیڑے گیا بیت اللہ شریف دے غلاف دے میں اندر وڑ کھلوتا تے ٹردیاں نبی علیہ السلام دے بالکل نیڑے پہنچ گیا آپ قرآن دی تلاوت پہ کریں دن اللہ کریم دے پیغمبر نو پتہ کوئی نہیں کہ کوئی بندہ غلاف کعبہ دے اندرو کھلو کے قرآن دیاں تلاوتاں پیا سن دے جی دے پیغمبر نو پتہ موت تو بعد واہ انہاں توجہ کی تھی انہاں پڑھنا شروع کیتا سورہ الحاقہ دیاں ایتاں پہ پڑھ دے نبی پاک اللہ فرما دے فلا
اقسم بما تبصرون وما لا تبصرون. ترے معنی ہوندن فلا دے علم تفسیر وچ. میں ایک معنی کرن لگا. اللہ فرمادا ہے فلا اے میرا پیغمبر میں تا عقلی دلیلاں نال سمجھایا مگر مکے اللہ نے نہیں مننا. نقلی دلیلاں نال سمجھایا مکے اللہ نہیں مننا. وحی علی دلیلاں نال سمجھایا مکے اللہ نہیں مننا. کسیاں نال سمجھایا مکے اللہ نہیں مننا. بڑے بڑے نظائر ذکر کر کے مسئلہ سمجھایا پر مکے اللہ نے مسئلہ نہیں مننا. مثالاں ذکر کر کے سمجھایا مکے اللہ مسئلہ نہیں مننا. ہن اقسم بما تبصرون. ہن قسماں چاہ کے سمجھے دا پیا متا قسماں نال مسئلہ من ویندے ہوویں. جتنیاں چیزاں نظر آندیاں پیاں تانوں میں اللہ کریم انہاں چیزاں دی قسم پیا چہنا تے وا مالا تبصرون. تے جیڑیاں چیزاں تانوں نظر نہیں آندیاں میں اللہ کریم انہاں دی وی قسماں پیا چہنا. 4 قسم دیاں قسماں اللہ کریم نے ذکر کیتیاں قرآن پاک وچ. تے جیڑی شے دی اللہ کریم قسم چاہے او شے دی گواہی مراد ہوندی. علم تفسیر دا قانون ہے. اللہ فرماندا ہے جیڑیاں چیزاں نظر آندیاں پیاں تانوں اے چیزاں وی گواہ ہن تے جیڑیاں چیزاں نظر نہیں پیاں دیاں اے چیزاں وی گواہ ہن کہ انہو لقول رسول کریم. اے جڑا قرآن پاک ہے بڑے عزت والے فرشتے دی زبان وچوں سنویندا پیا ہے. آمنہ دے لال اتے نازل تھیندا پیا ہے. اے وی جبرائیل دا معنی جان دیو. جبر دا معنی بندہ تے ایل دا معنی خدا. عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمینن اسمہ جبریل کا قول ہی عبداللہ و عبد الرحمن. جی میں ہوں دینا عبداللہ تے عبد الرحمن. عبداللہ دا مانا اللہ دا بندہ, عبد الرحمن دا مانا رحمان دا بندہ, جبرائیل دا مانا بھی اللہ دا بندہ. ایک تے دوجا مانا کیتے ابن عباس نے اسم جبریل فی الملائکہ خادم اللہ. اساں تا جبرائیل کر کے سدے نہیں ہیں لیکن فرشتے جبرائیل کر کے نہیں سدیں دے, او تا سدیں دے خادم اللہ, اللہ دے حکمہ دی ڈیوٹی دیون والا خادم اللہ. خیر جیرے ویلے اے الفاظ سنے حضرت عمر تے دل تے اثر تھی من لگ گئے. دل تے جر ویلے اثر تھی من لگے انہا لفظاں دا حضرت عمر آپ بیان کریں دن میرے دل وچ خیال آئے کہ اے جری کلام پڑھدا پیا اے کلام شعر ہے تے پڑھن والا شاعر ہے تا میرے دل تے اثر تھیندا پیا. اللہ دے پاک پیغمبر تو اللہ کریم نے پڑھوا دیتا ہے وما ہوا بقول شاعر قلیلا ما تذکرون. دل تے اثر تا تھیندا پیا اے کلام شعر کوئی نہیں, پڑھن والا شاعر کوئی نہیں. حضرت عمر بیان کریں دن جرے ویلے ایک تردید ہو گئی وقت میرے دل وچ خیال آیا کہ اے کلام جادو ہے تے پڑھن والا جادوگر ہے. اللہ کریم نے لفظ پڑھا دیتے ولا بقول کاہن قلیلا ما تؤمنون. اے کلام جادو نہیں, پڑھن والا جادوگر نہیں. حضرت عمر بیان کریں دن میرے دل وچ خیال آیا کہ دل تے اثر بھی تھی دا پی ہے, شعر بھی نہیں تے جادو بھی نہیں, بلے ہے کیری شے جو اثر دل تے کریں دی پئیے. اللہ نبی تو لفظ پڑھوا دیتے اثر کیوں پیا تھی دے تنزیل من رب العالمین. اللہ تنزیل من رب العالمین.
نبی پاک نے سلام پھیرے تے دل دے اوتے قرآن دا اثر تھی چکائی نبی پاک ٹرن حضرت عمر بھی غلاف کعبہ وچوں نکل آئے تے نبی علیہ السلام دے پچھو ٹر پیے آپ نے پیراں دا کھسکار سنے متوجہ ہوئے تے عمر آندا پیے کیویں خیر ہے یا رسول اللہ اسلام دل وچ وڑ گیا قرآن سن کے اسلام دل وچ وڑ گیا ہے تے اللہ کریم دی تقدیر تو وسدی کھلوتی آئی کہ آپ اسلام دل وچ نہیں وڑا نبی علیہ السلام دی دعا نال اسلام دل وچ وڑ گیا ہے تقدیر ہے معلّہ کو جویں حضرت ہارون دعا کی تھی حضرت ابراہیم حضرت اسماعیل دعا کی تھی اللہ دے پیغمبر دعا کی تھی اللہ نے بہانہ چا بنایا قرآن سنن دا قرآن سنا حضرت عمر دے دل وچ اسلام وڑیا تے اسلام دا مجاہد بن کے آیا سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین